میں کیہڑی واہ لاواں؟ میرا تاں نہ ہتھ ہنے، نہ پپ پینا۔ پنجاب وسیب چینل ویکھن سنن آلے سنگیو، اک تے سارے سنگیاں نوں محبتاں بھریا سلام، تے نال ہی میں اک پنجاب وسیبے دا بڑا مشہور چوکھا بولیا جان والا اکھان بولیا ہے۔ تے ایہہ بھلا اپنے اپنے ذہن دے وچ سوچو سمجھو ایہہ گل کی ہے۔ تے اس توں پچھے اس نوں گل کردے ہاں کہ سنگیو، جتلے کوئی کلچر مردا ہے، کلچر دے ورتارے دیاں شئیں مردیاں ہن، تے اوہدے نال نال کلچر دی دانش وی مردی ہے، اوہدی سوچ سمجھ، سیانپ دیاں گلاں جیہڑیاں ہن، اوہ وی نال دفن ہوندیاں۔ کجھ ایہہ بڑا ترکھا ساڈے کلچر دے نال ہو رہیا ہے۔ ہاں جی، ساڈے ہتھاں وچوں دن بدن ایہہ کلچر نکلدا جا رہیا ہے، ساڈا وسیبہ ساڈے کولوں کھسدا جا رہیا ہے۔ اور اساں وی، اوہ پنجابی چ آہدے نا، پر لتھی چڑھی نہ جاندا تے مشری بے پرواہ۔ ساڈا وی کوئی انج دا سلسلہ ہے۔ بس سانوں ذرا چنتا نہیں کہ ساڈی ساری سوچ سمجھ سیانپ ساڈے کولوں کھسدی جا رہی ہے۔ انج ہی جتنی کسے وسیبے دی کوئی شے مردی ہے تے اوہدے نال جڑیاں جتنیاں گلاں ہوندیاں نیں، اوہ وی مر جاندیاں۔ گھوڑا ساڈے وسیبے دے وچ اک بڑی زیادہ ورتی جان والی شے ہے۔ گھوڑے توں بغیر ساڈے وسیبے دا کوئی گزارا نہیں، کیونکہ سواری دا اک چنگا تے سوادی اکلا ذریعہ گھوڑی ہے۔ تے اس واسطے گھوڑی، گھوڑی دے ساز، گھوڑی دے سنگھار دے ناں توں بہت ساریاں ساڈے وسیبے دیاں گلاں جیہڑیاں اوہ مشہور ہن اور اوہدے توں اوہ سمجھائیاں دسیاں جاندیاں۔ انہاں دے وچوں ہی اک ایہہ وی اکھان آہی، جیہڑا بندے اپنا تھکیڑا جناؤن واسطے، اپنی مایوسی دسن واسطے اور اپنی بے بسی دسن واسطے استعمال کردے ہن، پر میرا تاں نہ ہتھ ہنے آ، نہ پپ پیڑے۔ ایہدا ایہہ مطلب ہوندا ہے، پر میرے ہتھ گوچرے کجھ نہیں۔ ایہہ کیوں بولیا جاندا ہے؟ ایہہ گھوڑی دے ساز جیہڑے ہن، انج ہویا کہ پچھلے دیہاڑے چ اساں پنج چار سنگی بیٹھے سے، وچوں اک سنگی نے پچھ لیا، بھئی ہنا کی ہوندا ہے؟ سارے سنگی جتنے بیٹھے ہن، سارے آکھے کوئی پتہ نہیں۔ تے میں وی وچ بیٹھا سی۔ میں اس سنگی نوں پچھیا، ہن توں دس کی ہوندا ہے؟ تے اوہنوں وی کوئی نہیں پتہ۔ اوتھے گل بات ہوئی تے میرا دل کیتا، بھئی اساں ایہہ چینل تے وی وسریاں گلاں وچ سانبھ چھڈیے، بھئی کدی کسے بندے دا دل ہویا تے اوہ سن لوے۔ بھئی گھوڑی دی تیاری جیہڑی ہوندی ہے، گھوڑی دے جیہڑے ساز ہوندے ہن، اوہدے وچ بہت ساریاں شئیں ہوندیاں ہن۔ مطلب ایہہ کہ جتلے گھوڑی پیڑی دی آہی، تیاری کری دی آہی، اوہدے ساریاں توں پہلے گھوڑی دی کنڈ تے پوندا ہی کھلگیر ہوندا ہی۔ کھلگیر دے نال دوجی شے ہوندی ہے تارو۔ تارو دے اُتے دو شئیں ہوندیاں ہن، اک کاٹھی ہوندی ہے تے اک سپاٹ ہوندی ہے۔ ایہہ دوویں وکھریاں وکھریاں شئیں ہن۔ سپاٹ وی اک کاٹھی دی قسم آہی، پر اوہدے اگے ہنا کوئی نہیں ہوندا۔ اوہ انجے بس سیٹ بنی ہوندی ہے، گھوڑی اُتے رکھ کے اوہنوں کس چھڈدے ہن، تنگ بنھ چھڈدے ہن، ٹائٹ کر چھڈدے ہن۔ دوجی شے ہوندی ہے کاٹھی۔ کاٹھی دے سامنے ہنا لگو۔ ہنا کی ہوندا ای کہ اوہ کاٹھی دے سامنے سوار دے اگے اک کلی جیہی اُتے گول کنڈا لگو ہوندا ای۔ تے اوہدا فائدہ ایہہ ہوندا ای بھئی جتلے سوار گھوڑی تے چڑھو بندا ای، پیر رکھدا ای پیڑے وچ۔ پیڑے کی ہوندے ہن؟ دوواں پاسے رسیاں دے نال لمکے ہوئے کنڈے ہوندے ہن، جنہاں دے وچ پیر رکھ کے سوار گھوڑی اُتے چڑھدا وی آہی، تے مڑ اوہ پیراں دے وچ رہندے ہن، پیر تھکدے نہ ہن، تھلیوں لتاں سپورٹ لبھدی رہندی ہے، آسرا ہوندا ہی، سہارا ہوندا ہی۔ تے اوہ جتلے پپ پیڑے چ آ ونجا تے ہتھ ہنے پے ونجا ہی، سوار وت گھوڑی تے سوار ہون دی پوری تیاری وچ ہو ویندا ہے۔ پیر اپنا پباں تے بھار گھت کے ہنے دا سہارا لے کے گھوڑی اُتے چڑھ ویندا ہے۔ تے جدا پیر پیڑے چ ہووے آہی، ہتھ ہنے چ ہووے آہی، وت اوہدی پوری تیاری ہوندی آہی۔ مڑ اوہنوں سواری توں ہور شے کوئی ڈکن والی کوئی نہیں ہوندی۔ اس واسطے جدا پورا سبب ہووے آہی، اوہدے واسطے تے ٹھیک ہوندا ہی، اوہدا پیر پیڑے چ، ہتھ ہنے وچ۔ تے جدے وس گوچرے کجھ نہ ہووے آ، اوہ بولدا ہی، بھئی میرا تے نہ پپ پیڑے آ، نہ ہتھ ہنے آ۔ ایہہ اکھان ہوندا ہے۔ تے ایہدے نال ہی وت اوہ کاٹھی دے پچھے گھوڑی دے پوچھل تھلے ہوندا ہی، اوہ تنگ ہوندا ہی، اس نوں ساگت آہدے ہن۔ اور گھوڑی دی کھاڈی توں تھلے سوہنی جیہی رنگلی جیہی رسی وٹ کے تھلے جا کے جٹ تنگاں نال گھتیندے ہن۔ اوہ تے ایہہ ہوندا ہے کہ گھوڑیاں جیہڑیاں کوچینیاں ہن، انہاں نوں قابو کر لیندا ہے۔ اس نوں پوزی آہدے ہن۔ مڑ انج ہی کڑیالا، کڑیالے دے نال جھبو، جھبو دے نال واگاں، گھوڑے دا اک پورا ساز ہوندا اے۔ مڑ اک ہور جیہڑی ایہہ گل وی بڑی ورتیندی اے، اپراں تلیارا مار چھڑیسیں۔ ایہہ وی یقیناً میں وسیبے جنہاں کول پچھیا، بندے بھل گئے۔ تلیارا مارنا کی ہوندا اے؟ اوہ ایہہ ہوندا اے بھئی جتلے سواری مکمل ہو ویندی اے، جٹ گھوڑی توں لہندے ہن تے گھوڑی اوہ چگنا کانوں چھڑنی ہوندی اے، تے کردے کی ہن بھئی اتوں کڑیاڑا کڈھ کے تے پچھے گھوڑی دے کنڈی چ مار چھڑنا۔ بھئی اگر چگدی وت، اوہنوں آہدے ہن تلیارا مارنا، کسے نوں چھڈ دینا، کنڈی تلیارا مار چھڑنا، ایہنوں آہدے ہن پراں کنڈی تلیارا مار چھڑنا۔ ایہہ گلاں ہن جیہڑی گھوڑی دے ہار سنگھار دے نال ایہہ گلاں جڑیاں ہوئیاں ہن۔ اور ایہہ گلاں ہر گھر دے وچ بچہ بچہ جاندا اے، کیونکہ گھوڑی اک چوکھی ورتی جان والی شے اے، ایہدے تے لوک سواری کردے ہن۔ ایہدے متعلق ایہہ جتنے گھوڑی دے ساز ہن، گھوڑی دیاں چالاں ہن، گھوڑی دیاں قسماں ہن، انہاں ساریاں دے نال ڈھیر ڈھیر گلاں ہن۔ اور جیہڑیاں تے اک پوریاں کتاباں بندیاں اور ساڈی جیہڑی اک لوک دانش ہوندی آ، اوہدے نال جڑیاں۔ پر جتلے بدقسمتی دے نال گھوڑی دا ورتارا مک گیا تے نال ہی ایہہ ساریاں گلاں مک گئیاں۔ تے ہن اسی انج ہی ہوئے ودے ہاں، پر نہ ہتھ ہنے آں، نہ پو پینے آں۔ تے سنگیو، اپنا وسیبا تے اپنیاں گلاں چھڈیے تے مڑ پرایاں دے بوہے تے آ جھولیاں تان کے بہن والا بندہ بن ویندا اے۔ ایہہ دعاواں ہن کہ اللہ پاک جیہڑا ایہہ اسی اس احساس کمتری دے شکار ہاں، اپنے آپ وچ ہی انجے گھٹدے رہندے ہاں، بھئی اساں ماڑے ہاں۔ سنگیو، بڑی سچی گل اے، بھئی اساں ماڑے نیں، اساں جگ توں چوکھے چنگے تاں وکھرے ہاں، پر ساڈے کولوں ماڑا ایہہ ہو گیا اے کہ اسی اپنے آپ نوں آپے گھٹاؤنا شروع کر دتا اے۔ تے ساڈی ایہہ پنجابی زبان تے پنجابی کلچر، جیہڑی بولی بولیاں دی بادشاہ اے، کلچر ساڈا وسیبا وسیبیاں دا بادشاہ اے، پر اسی اس اپنے وسیبے نیں انجے انج ماڑے پے گئے ہاں کہ منگتے ہو کے ہور اپنا ٹرے ودے ہاں، اپنا عیشاں والا وسیبا چھڈ دتا اے۔ دعا اے کہ اللہ پاک ایہہ اپنا پنجابی وسیبا سکھن سمجھن دی تے ایہدے تے فخر کرن دا توفیق دیوے۔ تے اگلی گل تک اڈیک رکھسو گے۔ رب راکھا۔